غازی عباس کو تذکرہ کر شہادت نہیں دکھ سنا جے فوج دا ٹر جرنیل وجے اکھی ویندیاں ختم لڑائیاں اور لگ گئے جدیا سمتے ٹڑیاں وطنوں زہرا اور لگ گئے جدیا سمتے ٹڑیاں وطنوں زہرا بزرگ پڑھتے ہوتے ہیں ایک امل بنین دلال کیتے اور 9 لاکھ بدماش بلائے گئے دے لالچ در جاگیرہ دے خات لکھ لکھ کے بلے ایک لازہ میرے پاس ہے 4 شبان غازی بادشاہ دنیا پہ آئے علمہ والا علی نے عباس کو اپنے ہتھا بچایا ہے پرورش حضرت عباس کی علی نے دنیا میں بیٹھ چلی ہے پرورش حضرت عباس کی علی نے دنیا میں بیٹھ چلی کسی نے گھر دے وچ جڑے ویلے بچہ ہو جائے نا جی جو بچہ جڑے ویلے پہلا قدم چلدا ہے نا اس دے رشتہ دار بڑا خوش ہوتے ہیں وہ گھراں دے وچ آپ دے رشتہ داراں نوں ٹیلی فون کرتے کہ سارے بچے اج گھر دے وچ پہلا قدم چاہے مینوں ممبر دی عزت دی قسم ہے عباس پہلا قدم چاہے علی دیاں مصلی پہ آ گئے مینوں جڑے ویلے عباس پہلا قدم چاہے علی دیاں مصلی پہ آ گئے ایک بار سجے موڑے نال جناب زینب کھبے موڑے نال جناب زینب بھرا بن کے تے جڑا بی بی کلثوم پتر سمجھ کے غازی عباس کو پالے گئے ایک بار ٹرندیاں پیاں تے غازی بادشاہ جڑے ویلے ٹردے پیندا تے علی بادشاہ یکدم گھر دے وچ داخل ہوئے نا تے دھی دا برقع چوک کے آندے زینب بھرا نوں ٹرنا پیا سکھیندی اور رو کہندی نہیں او نواب بابا میں ٹرنا نہیں سکھیندی پیاں نے بیاس تے ٹرنا پیا سکھیندیاں میرے پاس جڑے ویلے آکھیا نا پرورش عباس ہو گئے 4 سال میں غازی عباس یکدم حسین فرمائے اما فضا جی سر جاؤ نا میرے علمہ والے مسلموں نے جلدی کے نالوں سے جان کے غازی عباس بیٹھے فضا ٹوڑ دی سردار جی اما فضا سردار کو ماں توڑے بیڑے چ بلائے غازی ٹوڑدا جڑے ویلے غازی اٹھے نا علی دیاں دیاں اٹھ پئے جڑے غازی ٹرنا شروع کیتا ہے علی دیاں نال ٹرنا شروع ہو گئے اس جان رک گئی علی دیاں جتھوں غازی ٹرنا ہے غازی اندر آ گئے
داخل ہونا ہے جڑے ویلے اندر آنا داخل ہونا ہی نہ اس لیے رک گئی ہیں تو غازی قدم چاہ کے یکدم یہ کہنا بہنا دے کول آئے بہنا دے کول آ کے آتا ہے زینب کلثوم بہن میں تو دیر ہو سکتی ہے اس لیے روک کے آتی ہیں غازی دیر نہ لاؤں جلدی آئی تینوں پتہ ہے تیرے تو بغیر سانو ویڑا چنگا نہیں لگ رہا میں روک جڑے ویلے آکھے نا تیرے تو بغیر سانو ویڑا چنگا نہیں لگ رہا اس لیے روک کے آتے ہیں ٹھیک ہے بہن غازی بادشاہ ماں دی کول آئی فرمایا اماں حکم تو سکے فرمایا ہاں سکے آگے جی اماں نماز پڑھی ہوئی جی اماں پڑھی کت پڑھی ہوئی اماں بہنا دے رہی ہے کیڑیاں بہنا اماں زینب کلثوم جڑے ویلے آکھے نا زینب کلثوم اس لیے ٹھنڈا سا بھر کے مسلح تے تڑپ کے آندی ہے تینوں کسے نے دسیا تو قرآنی دا پتر ہے میں نوٹ کر جڑے ویلے آکھے نا تینوں کسے نے نہیں دسیا تو قرآنی دا پتر ہے وہ بادشاہ دیاں دی ہے فرمایا عباس زینب کلثوم تیریاں بہنی جڑی حسینی ہے تے حسن حسین تیرے میرانی سردار جڑے ویلے آکھے نا تیرے میرانی سردار اس لیے فرما رو کہندے اماں جڑے 4 سال پہلے میں بہن آکھے تے اس لیے بھی رو کہندی او علی دی لجپال دی میں معافی لے لے سا جڑے ویلے آکھے نا علی دی لجپال دی میں معافی لے لے سا اس لیے رو کہندے اماں ایک ویلا آنا ہے جس ویلے تو آکھنا ہے عباس ساڈ زینب نو ہے فرمایا عباس ماں کا سبق یاد کر او دھوپ تے جا کے کھڑا ہو جا تے ماں کا سبق یاد کر زینب کلثوم تیریاں بہنی حسین حسن حسین تیرے میرانی سردار عباس جا کے دھوپ تے امامہ لہایا نہ لے لہائی دھوپ تے جا کے کھڑا ہو کے ماں کا سبق یاد کرنا شروع کیا زینب کلثوم تیریاں بہنی حسین عباس حسن حسین تیرے میرانی سردار یکدم علی بادشاہ اپنے حجرے جی جڑے میرے داخل ہونا تے غازی باز کو ڈٹھا نہ سین عمر بنی تے پاسے ڈٹھا تے نہ بی بی عالیہ دے پاسے پتر دے کول آ کے پتر نو ہاں نہ لائے ہاں دے نہ لا کیا دے سرگار ماں دا سبق بعد جی یاد کری او ویکھ تے صحیح میری زینب دے وال کھلے پئے جڑے ویلے آکھے نا میری ماں زینب دے وال کھلے چاچا جی ہو گئے جوان عباس 7 محرم جڑے ویلے 28 رجب دے ویلے سینت مدینہ چھٹے بی بی عباس کو دیتی رہی تکلیفاں تو جتنے بھی ہیں سین عباس کو دیتی رہی 7 محرم نو کربلا آئے پانی بند ہو گیا 2 محرم نو جڑے کربلا آئے 7 محرم نو پانی بند ہو گیا سین عباس کو دیتی رہی ہے چاچا جڑے ویلے ہن 9ویں دا ڈے چڑھے ہیں سکینہ جلدی دے نال مشرق چاہیے مشرق چاہ کے جلدی دے نال اس جان تے ہر خیمے آئی ہے خیمے آ کے جلدی دے نال چاچا اوتے ہر کسی نو آکھیا ایک گھٹ پانی دا دے مطلب میرا دور بچ پاوے سکینہ دی ہر کسی نے گل سنی ہے پانی نہیں ہے چاچا جلدی دے نال ہن فضل دے خیمے دے وچ گئی ہے جڑے ویلے غازی باز دے خیمے آئی ہے غازی باز دے خیمے علماء لکھدے تاریخ لکھدی ہے 9 بار گئی ہے تے 9 بار اٹھی ہے تے جڑی ہے فضل دی جڑی ماں ہے رو کہندی ہے غازی بادشاہ اجڑ گیا او ویکھ سکینہ سارے خیمے جا کے روندی پئی غازی تڑپ کے اٹھے تڑپ کے رو کے سکینہ روندی کیوں ہے جڑے ویلے آکھے نا سکینہ روندی کیوں ہے رو کہندی ہے چاچا تو بھی زندہ ہوئے تے میرا ویر پیاسا پیا مردا ہے سید اندر تیرا بابا میرے اجازت نہیں دیتا جڑے ویلے آکھے نا تیرا بابا میرے اجازت نہیں دیتا رو کہندی ہے چاچا میرے نال آ میں تیرے اجازت لے دینی ہاں جڑے ویلے آئی ہے ہن ٹردی 7 قدم پیچھے فضل دا بابا تے یا شبیر دی نگاہ پے گئی شبیر تو کرسی چھٹی ہے تے کمر تے ہاتھ آ گئے جڑے ویلے کمر تے ہاتھ آئے نا تے رو کے دی دا سر چوم کے آندے سکینہ میں جاندا تو کیوں آئی ہے رو کہندی بابا جے تینوں پتہ لگ گیا نا تے بابا پھر چاچے میرے نو اجازت دے رو کے آندے سکینہ یاد رکھی اے نہ ہوئے تیرا بھی نہ بچے تے میرا بھی مراب ہوئے آندی نہیں بابا میرا بھی رات سا مر گئے سید فرمایا بادشاہ میرے اجازت دے سید فرمایا غازی جی سردار غازی ہر کسی نو میں ٹورے جی سردار تو سا ٹورے غازی تیری آس تے وطن علی دیاں دیاں چھٹے تو علی دیاں دیاں تو اجازت مانگ ہن غازی جلدی دینا رونا شروع کیتا ہے تے رو کے اندر سردار اجازت دعا کریں کہ علی دیاں دیاں مینوں اجازت دے دے نہیں تے نوکر مرن تو پہلے مار جاسی ہن غازی چاچا دی علماء لکھدے ٹورے تے جڑے میرے ٹورے تے علی دی دے کہندے تے زینب مصلی تے پاجت تے بیٹھی ہے تے غازی آ کے پردے دے خیمے دے کول آ کے رونا شروع کیتا جڑے ویلے روئے نا اس لے بی بی زینب رو کے دی اما فضا پتہ کر ہاں کون ہے جڑا سوالی جڑا میرے خیمے دے کول آ کے روندا پیا اما فضا جلدی دے نال اس جا کے جی خیمے دے کول آ کے پردہ ہٹایا تے یکا یک منہ ماتم کر دی پیچھے گئی ہے جڑے ویلے پیچھے گئی نا تے رو کے دی زینب اجڑ گئی ہے تیرا ویر عباس آیا ہے
پردے دے کول آئی آندی عباس ہے جی سین عباس ہاں کیوں آئے سین اجازت منگن کہندی فرمایا اندر لگا نا لوگ کہندے نوکران دی حد صرف دروازے پہ آتی ہے جب میں لیکن نوکران دی حد اس لئے بی لوگ کہندی تو کون ہے اندر سین میں توڑا نوکر ہاں عباس رمان سبق یاد ہے کہ غازی یاد رکھیں زینب کلثوم تیری بہنی نسانی ہے حسن حسین تیرے بیرانی سرکار ہے غازی رمان سبق یاد ہے غازی ہم جڑے ویلے چچا پردے دے کول چھوڑ کے رو رہے ہیں اس لیے علی دی دی رو کے اندی تینوں حکم دینی ہے میں علی دی دی رو کے اندر لگا جڑے ویلے اندر لنگ گئے نا چچا بہن دے قریب آمن لگا جڑے ویلے اندر لنگ گئے نا فرمایا ہون حکم کر کے آکھنا چاہتا ہے رو کے اندر سین میں اجازت ہو چاندی رو کے اندر موت بھی جڑے ویلے موت کی اجازت کا نام آئے چہرہ زینب کے نشانی آئی ہے بی بی رو کے اندی اما فضا جی علی اما فضا ہائے کھنے لگا ببیانی جنے میرا وڈرنا بھی ابن عربی